جس دا نام ہے میسم تمار۔ میرے خیال محرم تو کوئی 8-9 دن پہلے میں ایک سطر ممبر تے شروع کیتی ہے صحیح۔ میرے جوان ماتمی بھرا بیٹھے، میرے بزرگ بیٹھے، بزرگ صرف دعا کر دے سن، ماتمی دا ماتم اللہ ہاتھ اٹھے، نجم شرادی دے اون دا مقصد حل ہے، دعا مل جائے تو پڑھن دا مقصد حل ہو گیا صحیح۔ میسم تمار نو حاکم وقت آکھیا علی علی کرنا چھڑ دے۔ داؤ کے ہزاراں دا مجمع کون تائید کرسی؟ سرکار میسم آکھیا کیا آکھی؟ ہو سکے علی علی کرنا چھڑ دے۔ فرمایا علی علی کرنا میری زندگی ہے۔ مہربانی جی فرمایا علی علی کرنا میری زندگی ہے۔ میں نے یاد نہیں پاؤندا میں جدوں دی یہ سطر شروع کیتی ہے، میں ایک لفظ پڑھنا ہے اور پتر بھرا دی محنت اگر سمجھ آوے تو پھر تواڈے کول دعا لینا سید آدھے سر پھر میرا حق بندا ہے۔ پھر سن لو، اگر اس لفظ تے تسی میرے نال مل گئے ہو سکدا ہے اج دا فضائل میرا اتنا ہی کافی ہوے، اودے بعد میں تیرا فضائل دا سلام کراں۔ حاکم وقت میسم تمار نو آکھے علی علی کرنا چھڑ دے۔ فرمایا علی علی کرنا میری زندگی ہے۔ تا حد نگاہ بادشاہ دے نوکر ہو، علی دے نوکر دا سر ہلیا تے مینوں دکھ لگ سی، کیونکہ میں عاشق علی دی گل کر لگا، جرت میسم تمار دی گل کر لگا۔ او سکے علی علی کرنا چھڑ دے۔ فرمایا علی علی کرنا میری زندگی ہے۔ وہ سکے سولی تے چڑھا دے سا، انہاں کہ چاڑ دے۔ مہربانی جناب وہ سکے علی علی کرنا چھڑ دے، علی علی کرنا چھڑ دے۔ فرمایا علی علی کرنا میری زندگی ہے۔ علی علیہ السلام جس لفظ واسطے میں محنت کر رہے ہیں خرم بھائی، جس لفظ واسطے میں ابرار پھر محنت کی تھی، اس لفظ دی میں نے صرف قیمت دعا دی شکل ہی چاہی دیئے۔ میں نے یاد نہیں پاؤندا، میں کل 1-2 جگہ تے سطر پڑھیے، یاد ہی نہیں پاؤندا میں کتنی کو دعا ماتمی میرے حق وچ کیتی۔ وہ نوکر دا اشارہ سمجھو تو میں سطر آکھا۔ وہ سکے علی علی کرنا چھڑ دے۔ فرمایا علی علی کرنا تے میری زندگی ہے۔ وہ سکے سولی تے چڑھا دے سا۔ فرمایا چڑھا دے۔ وہ سکے زبان کٹ دے سا۔ میسم دن بس وہ ہاتھ کیوں نہیں اٹھیا؟ جنہا ہاتھ ٹکر غازی عباس سے علم صلی اللہ علیہ دے پھر فضائل حضرت میں نوکر اسائی۔ وہ سکے سولی تے چڑھا دے سا۔ فرمایا چڑھا دے۔ وہ سکے زبان کٹ دے سا۔ وہ سکے میسم تمارا کیا زبان کٹ دے۔ وہ سکے زبان کٹ دیتی جائے تو بندہ بول نہیں سکتا، کتنی کو دعا کر سکتا ہے۔ وہ سکے زبان ہوئے تو بندہ کلام کر دے، زبان کٹ دیتی جائے تو بندہ بول نہیں سکتا۔ میسم تمارے دی آنکھیں چکپا کے بیادن بن کے توحید کے گلشن کی کلی بولوں گا، بس یہی سوچ کے قسمت ہے بھلی بولوں گا۔ جان سے مار دے مجھ کو ہے یہی حل، ورنہ تم زبان کاٹ بھی دو پھر بھی علی بولوں گا۔ بن کے توحید کے گلشن کی کلی بولوں گا، بس یہی سوچ کے قسمت ہے بھلی بولوں گا۔ ہو سکے زبان کٹ دے سا، علی دا شکادہ جان سے مار دو مجھ کو ہے یہی حل، ورنہ تم زبان کاٹ بھی دو پھر بھی علی بولوں گا۔ قصیدے دا ایک بھی حکم آئی میں نہیں پڑھ سکیا، آج ایک قصیدہ پاک سیدہ دا حکم ہے، سن لو، وہ دے با ذکر مساعد دے تھوڑا سلام کریے، چونکہ بادشاہ محمد دی بیٹی دی عظمت ہے۔ پھر شیعہ سنی احباب تشریف فرماؤ، 17 میریاں لکھیاں نہیں جنہوں لکھیاں مالک انہاں دی قلم وچ مزید تاثیر عطا فرماوے۔ جتنی خیرات میں نے بی بی پاک عطا کی تھی، اس خیرات دے تحت میں اختیارات تے سیدات تے اگر آنکھوں تک سطر تلاوت کرو صحیح۔ کل بزم کائنات ہے، کل بزم کائنات ہے، زہرا کے ہاتھ میں کل بزم کائنات ہے، زہرا کے ہاتھ میں کل بزم کائنات ہے۔
ایک باری ذرا بولے کل بزم کائنات ہے زہرا کے، کل بزم کائنات ہے زہرا کے۔ بی بی پاک میں تواڈی عظمت تواڈے شبیر دے ماتمی شروع کر دیتی ہے، میں نہیں پتا کتنی کو دعا مل سی، مگر تواڈی دہلیز سے لاجپالی دی تھوڑی کوئی نہیں، صرف دعا چاہیے دی ہے۔ ممبر حسین تے کھڑ کے میں ہزاراں دے مجمع چا کھریاں کل بزم کائنات ہے زہرا کے ہاتھ میں، کل بزم کائنات ہے زہرا کے ہاتھ میں، بار بار اسی زہرا کے ہاتھ میں۔ موضوع ہے ریپیٹیشن ہے، ذرا سر چویا ہے، اور کیا ہے اختیارات پہ پڑھدا کل بزم کائنات ہے زہرا میں، شیر خدا کا ہاتھ ہے زہرا کے ہاتھ اٹھا بولو حیدر حیدر، علم نو سلام کرو بولو حیدری، شیر خدا کا ہاتھ ہے زہرا کے ہاتھ میں، کل بزم کائنات ہے۔ لطف آ رہے جناب؟ ایک باری نہ میں بار بار اس کو جناب نو احمد دے رہا، میں تے کل ہی کروڑا سلام کیتے نے، ایڈی گرمی چ بہ جاندے ہو ساڈے سامنے، اے بھی ساڈے واسطے دعا ہے۔ بھائی جان مہربانی کر سو سائی، تواڈے واسطے پڑھدا پیا، ڈسٹربنس پیدا کر سو پھر پڑھن دا لطف نہیں۔ کل بزم کائنات ہے زہرا کے ہاتھ میں، شیر خدا کا ہاتھ ہے زہرا کے، میں نے ویکھیا ہے شیر خدا کا ہاتھ ہے زہرا کے، شیر خدا کا ہاتھ ہے زہرا کے۔ چونکہ ریپیٹیشن ہے بار بار اسی زہرا کے ہاتھ میں، تم فیصلہ کر رہی تو 70 میں پڑھدا وانڈ کریں جو اختیارات سیدہ کیا ہیں۔ اللہ نے منگا لی سر عرش روٹیاں، اللہ نے منگا لی سر عرش روٹیاں، کوئی تو ایسی بات ہے زہرا کے ہاتھ میں۔ بسم اللہ بسم اللہ حیدری، کوئی تو ایسی بات ہے زہرا کے ہاتھ میں، شیر خدا کا ہاتھ ہے۔ لو جی جس 70 واسطے میں قصیدہ شروع کیتا وہ 70 جناب دے انہاں دے حوالے کرن لگا۔ کل بزم کائنات ہے زہرا کے، شیر خدا کا ہاتھ ہے زہرا کے، پچھلے بولے آئے کوئی تو ایسی بات ہے زہرا کے۔ 20 جمادی ثانی اتنا شرف تواڈے نوکر نو حاصل ہویا، 1 سال پہلے میں بی بی پاک دی آمد تے کربلا ہے جیڑی 70 میں تواڈے سامنے رکھن لگا، اور میں فخر اس گل دا کہ میں حرم حضرت عباس وچ اتنی نوکری ملی کہ میں بی بی پاک دی فضیلت پڑھ سکیا۔ پھر جتنے اتھے عزادار لوگ آئے بنگلہ دیش انڈیا جڑے بندے اردو زبان سمجھ دے آئے، کتنی دعو کیا لے انہاں تواڈے نوکر دے حق کی دعا کیتی، میں سوچ ہی نہیں سکدا، میں صرف تیرے کولوں دعا منگدا۔ 10 محرم سرکار حر حسین دی کریمی شبیر دی معجز نمائی ذہن وچ رکھو تے میں پاک بی بی دی فضیلت پہ پڑھدا۔ کل بزم کائنات ہے زہرا کے ہاتھ میں، شیر خدا کا ہاتھ ہے زہرا کے ہاتھ میں، سر پہ رومال باندھ کر شبیر نے کہا، سر پہ رومال باندھ کر شبیر نے کہا، جاہر تیری نجات ہے زہرا کے مہربانی جناب، مہربانی میرا بیٹا، مہربانی صحیح، مہربانی صحیح، مہربانی صحیح۔ جا ہوئے جا ہوئے تیری نجات ہے زہرا کے ہاتھ میں،
خدا کا ہاتھ ہے. بی بی دی عزت بلند تر صلوات. بس صبح شام رو کے یو منگی کر مومنا دعا ہن تشالا وسے گھر حسین دا. بارویں دشائیوں میں سیدان دے ویڑے وسان داؤ کیا لیا بارواں کیوں جندرے کھولے جڑے 28 رجب علی دیا دیا گھرانو مارے آئے. آئے تک کر کے دیو نا آئے توڑے وسی چھے میرے اللہ اکھیاں ٹوریاں علی دیا دیا آدھا پیاں بدا ٹر دے نانکیاں آئیو گلیاں بچے 3 سال دی دھی کوچا دے وہ ویکھے دار دیوار مدینے دے حسرت دی دید ہائے کر لڑ دیا داران میں نو کرم بابا اللہ پڑی ہائے قبول فرماوے. ویکھے دار دیوار مدینے دے حسرت دی دید. سوال کرو سیدادہ یاسر بھرا کوئی گل تکیتی ہو سی آدھا پیا ودا اپنی آپ کنواں دائے اکھیاں چوں نیر وہا کے نانے دی قبر دے پاسے لے کے اکبر دا بابا دے نانا راتی ٹور ویسا گھر چالی وچ کو دی بیمار. مرحبا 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 نوکرہ نانا راتی ٹور ویسا گھر چالی وچ کو دی بیمار. سیدہ دائلالا تو جان میری شورا جانے. بس جی نوکرہ صحیح پڑھ داراس. اچھا جیڑے بار بار میں نہ کھرے ہو شاید مجمع چوکھے تے سارے ہائے نہیں کر سکے میں بند پھر پڑھ دا مگر میں بزرگاں دا ایک جملہ پڑھ دا. بزرگاں دے آئین وطن بڑی پیاری شے جے کوئی رہنے ویت اے جتنے عزادار گرد و نوا دے کدی تجربہ کرنے واسطے اے درختاں تے نا گھر ہوندے نے پرندے آن دے گھونسلے جس نو آدھے ہو کدی تجربہ کرنے واسطے نا کدی جا کے نا وہ پرندے دا گھر اس درخت تو ڈھا دے وے آئے پھر تھوڑی دیر اتھے رک جاوے آئے ڈیگر تک انتظار کرے آئے جدہ پرندہ واپس آندھے اس نو اپنا گھر نظر نہ آوے او دے پر پھڑ پھڑے دے عزاداروں جڑا اجے توڑی آئے نہیں کر سکیا تیرے تے سوال پیا کردہ بندیاں تیرے شیعہ رون دن اجری نہ روے پرندیاں نو گھر پیارے زینب نو گھر پیارا نہیں. مرحبا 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 نوکرہ صحیح نوکرہ آدھا پیا ودا اپنی آپ کو وحدائے اکھیاں چولیر وہا کے حسین وین کر کے آدھے نانا راتی ٹور ویسا گھر چالی وچ کو دی بیمار. سیدہ دے ولنا کوئی نہیں لانا تو جان چالی گھر دا بند دروازہ جانے. ٹھہر بھائی ٹھہر آلی راضی ہوئے اکبر دا بابا پڑی ہائے قبول فرماوے. مدینہ دا شہر شبیر دا وس دا ویڑا حسین حکل لیتی ہے عباس قدمت ہاتھ لا کہتے جی سردار فرمایا کاغذ قلم لے کے میرے قریب آ اے مسافر والی فہرست تیار کریے. حضرت عباس کاغذ قلم لے کے شبیر دے سجدانو نال بہ گئے تے پیو اکبر دا ویدہ پہ جدہ شبیر دے سامنے عباس پہلے لکھے بسم اللہ الرحمن الرحیم پھر لکھے نصر من اللہ و فتح قریب.
शबीर वेख्या अब्बास जी मौला ये क्या लिखे? मौला कोई नवी गल तो नहीं लिखी। सैयदा दे वो लिख देन जिन्ना जंगा लड़नी होवे। अच्छा मौला ते अब्बास जिन्ना जंगा लड़नी होवे ना वो भैणा नू नाल नहीं ले जाते। तेरी हाय दी आवाज़ आवे अब्बास में मारन नहीं मैं मरीवन पे आवे ना। मौला ते फिर क्या लिखा? ठड्डा सा भर के दिल लिख इन्ना लिल्लाह। अब्बास ने लिखिया फरमांदे हुण मेरा नाम लिख। अब्बास ने लिखिया फरमांदे हुण अपना नाम लिख। अब्बास ने लिखिया तेरी हाय चाहिए सजाद दा नाम लिख, अली अकबर दा नाम लिख। अज़ादारों जमीन वेख रहे हो तो हुसैन लिखेंदिया ना हजरत अब्बास नूं आखदे हुण लिख अली असगर। मौला अली असगर ही सफर करना है? जितनियां पर्देदार ने गल इन्हां दे वंडे दी तुहानूं समझ आवे हाय करया है। फरमाया हाँ अब्बास। मौला मां दे बगैर इतना छोटा बच्चा सफर कर सी? फरमाया नहीं असगर दी मां नाल जाना है। आदे मौला अली दियां नूहां? फरमाया नूहां नहीं अली दियां धियां लिख ज़ैनब बिन्त अली असीरा शाह। मरहबा अल्लाह तोड़ी हाय कबूल फरमावे। इतनी हाय करे आए भाई नाल अल्लाह मोमिन कब्र इस गवाह बन जावे। धियां अली दियां जवानों राजी होवे। जवान दा इंजे हक बनदे जिवें कुरला के आलिया दे टुरन ते पैरोंदे हो। फरमाया सिर्फ अली दियां नूहां नहीं अली दिया धियां ही टुरना। लिख ज़ैनब बिन्त अली असीर शाम। आलिया ते शाम दा नाम आया कलम जमीन ते झट्ठा से हाथ बन के आदे फिर एक दुआ करो पुत्र बतूल दा जड़ा ज़ैनब कैद होना इंशाअल्लाह गाजी अब्बास जींदा ना होए। अब्बास ने लिखे फरमांदे हुण लिख कलसूम बिन्त अली असीर शाम। एक बुजुर्गा दा मैनूं वैण याद आया जे हाय कर दे होते। अब्बास ने लिखे फरमांदे हुण लिख रुकैया बिन्त अली असीर शाम। बुजुर्गा दिन रुकैया दा नाम है। कलम जमीन ते रख के हाथ बन के आदा है काफी नाम रुकैया दा। गाजी आदा ही मिन्नत गरीब ते लाए ज़ैनब दा नाम फहरिस्त दे विच ते अब्बास नूं ना लिखवाए। गाजी आदे मेरी जिंदगी विच जे शाम गई और सर नंगे आउन दी माए वैसी निकल जनाजा गैरत दा थी वैसी या कतल वफाए। अब्बास ने लिखे फरमांदे हुण लिख कुबरा बिन्तल हुसैन असीर शाम। अब्बास ने लिखे घर धी होवी ते हाय करें लिखवेंदे शबीर आदन हुण लिख सकीना बिन्तल हुसैन मदफून शाम। कलम रोक लिया मौला जी अब्बास क्या सुगरा तुहाडी धी नहीं? सैयद आदा सुगरा मेरी धी है मगर सुगरा नाल नहीं मनना। मौला मैं सुबह सुगरा दे हुजरे को गुजरिया। मौला मैं मिन्नत पिया करदा एक ना छोटी जी गढ़ बनाई बैठी। एक गछड़ी बना के अपने सिंध दियां सहेलियां नूं सैयद जरा हाय कर दे आए। सिंध दियां सहेलियां नूं इकट्ठियां करके पे यादीए असी पे वेने सफर और जेड़े भेड़ा दे भिरा बीबी आदि है असा सफर करनी है भिरा अली अकबर दी शादी। कोई तो बैठो सी जेड़ा भेड़ा दे भिरा हाय कर सके जेड़ा भेड़ ते भिरा दे विछोड़े ते सैयद आदा हाय कर सके। असा सफर करनी है अली अकबर दी शादी। किसी नूं गादिए तुहाडे वास्ते कीमती चादरां ले आसा अल्लाह तुहाडी हाय कबूल फरमावे। किसी नूं गादिए तेरे वास्ते यमनी दुर ले मौला ते तुसी पे फरमांदे हो जो सुनाल नहीं मनना। फरमाया वन सुगरा नूं मना करो तैयारी न करे कदमां ते हथ रख के मौला मैं तेरे बालन खिडावन वाला मौला रुवावन वाला नहीं मैं ये काम नहीं कर सकता। फिर के करिए? अब्बास दिन बेहतर एक काम अली अकबर दे जिम्मे लाओ। अच्छा फिर अकबर नूं बुलाओ। हक्कल दी अकबर जी बाबा। अकबर मेरे करीब बहु। अकबर कोल बह गए। इन सिर चाया ना शबीर अखा सावन दे बदल आए दाड़ी हनुआ नाल पुस गई। बाबा हुक्म करो। फरमाया अकबर वन अपनी भैन नूं मना कर। जी बाबा। फरमाया सुगरा नूं मना कर। सुगरा तैयारी न करे कदम ते हथ रख के बाबा तुहाडियां तो त्रेवे भैणा पईयां नाल बाबा मेरे हिस्से दी भैन दा केड़ा कसूर है? फरमाया अकबर रोआ नहीं तेरी भैन दी शक्ल मिलदी है मेरी मां ज़हरा नाल। अकबर अगर सुगरा शाम गई लोग नच के अक्सर ज़हरा कड़ियां पा के शाम आ मेरा बारवा मौला अज़ादारा दी मुकान घर अज़ादारों में सैयदा में मिन्नत करदा पिया जो मुकानी बन के आया खड़ा हाय इतनी कर दे आए जो नाल हले अज़ादार गवाह बनदे आवे।
فرمایا اگر سغرا شام گئی تو لوگ اکثر دھی محمد دی کڑیاں پا کے شام آ گئی مک گئی میرے حصے دی مجل فرمایا ون سغرا نو منع کر ایک نقشہ بکھیا ہے بھائی ایتھوں نکلے امام حسین دے حجرے چ علی اکبر درمیان اچ کھلوتے ہے سینٹ فضا اتھی آئی شبیر دی تھی اپنے حجرے دے دروازے تے جد علی اکبر نکلے نا ان میری سین ڈٹھا تے اپنی سہیلیاں نو آدھی مل لو من اکبر لین پہ آندا ہے او فضا دوئے بھائی سر تے رکھ کے حقل لیتی ہے سغرا اکبر لین نہیں اکبر تا روکن پہ آندا ہے مرحبا مرحبا انجے حق بڑھدائی انجے حق بڑھدائی جیڑے بھیڑا دے بھیرا بیٹھے ہو فرمایا اکبر لین نہیں اکبر روکن چھڑیے زمین تے شبیر دی دھی گش کر گئی ہے اٹھیے تے بھیرا دی جھولی سارا اس اکبر جی سغرا بی بی آدھی میں نے سارے چھوڑ کے ٹر جاوینا پر تیرا یہ حق نہیں بڑھدا علی اکبر آدھن سغرا بابا بھارے بھار چویندے بی بی آدھی اکبر تو ٹر ویسے تو میں مر ویسا فرمایا سغرا بھیرا دے واسے چوے آنا تے جس ماں ملچ بھیرا ہوئے آ اس سے ماں ملچ بہن ہوئے آ اجے بہن تے بھیرا گلہ پہ کر دے پہلا بہن ہے جس سے آلیہ دی مور ہے جڑا ایک حصہ آج رہ گیا وہ کل پڑسا حسین حقل لیتی ہے عباس جی مولا وانی مدینے دیا گلیاں چ پردہ کرا حضرت عباس علی دے جلہ بہا دیو بچن میں مصاحب پڑھ دا پیا حضرت عباس ایک ہاتھ تلوار لئیے مدینے دی گلی پہلا قدم عباس دائے داؤ کے آلیا پہلا اعلان کر کے پیا دے او مدینے آلیا میرا نام عباس ہے میں علی دا جلالیاں دا پترا غازی آدر میں پہلا اعلان کر کے پیا دا خبردار تو اڈا کوئی بچے ہی باہر نہ آوے ساڑی زینب باہر آگے اجرکم من السیدہ اجرکم من السیدہ دوجہ اعلان کر کے گا دیا دے او مدینے آلے آؤ میری آواز سنہانو میں علی دا بہادر پترا میں دوجہ اعلان کر کے پیادہ خبردار تو اڈا کوئی دودھ بچہ پیندے ہی باہر ناوے ساڑی زینب وڈی پردادار اے تو فضا روایت کر دے نباس مدینے دیا گلیاں چمردہ کرائے اللہ جانے کے بڑے علی اکبر دے بابے ادھرات علی اپنے سہن چھلو کے ابا اکبر دے پیو موٹے تلہائیے فضا در میں وحدی پیاس جڑا حسین پہلا اشارہ کیتا ہے آل حجاب فضا دیئے میں قدمات جان پیا میں کیا مولا گادی تا مدینے دیا لوگاں تو بردہ ودا کرے لے مولا تو سی کس نوا دیو آل حجاب سیدہ دے اممہ کچھ فرشتے جڑے میرے نانے دی زریدہ تواف کر دینا اممہ مونا فرشتے نو پیادا اکھاں بند کر لو میری زینب بہرا مرحبا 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 سینے دے ہاتھ مار کے آکھائے حسین اممہ مینا نو پیادا اکھاں بند کر لو میرے حصے دی نوکری بابا جی ہو سکتا ہی میں تھے چھوڑ جاوا ممبر مگر ہن پڑھدا سیدہ دے عباس جی مولا فرشتے مطابق پور شماری کر پیو دے قدمہ دے ہاتھ رکھیا دیئے میں بابا اٹھا تبان دے جتھو میرے پردادار گزر سے اس دروازے تے اکبر دی بہن بہ گئی ہے پہلا سار تے ہاتھ آیا کونے آواز آئیے میں تیرا نوکر عباس دوجہ سار تے ہاتھ آیا کونے آواز آئیے میں سجاد آدھیے باکر دے لاکھوں نیشانہ سفران دی خیر ہوئی مان نہیں سکتا بندہ بہنہ دا بھیرا ہوئے تے ہائے نہ کرے تریجہ سار تے ہاتھ آئے ہولے ہولے آدھیے کونے آواز نہیں آئی آدھیے من سجان میرا میلا لباس نہ ویک میں بھی حسین دی دیا پاس سے نالو آواز آئیے جیڑا نہیں بلیندہ یہ وڈے دا پھرا اکبر دا نائے چادر زمین تے مار کے آدھیے اتھائی پیرے لا پھرا دے پاسے بیک کے آدھیے جڑا بل سے میرا جنازہ یا سیدہ چاو ہلکے دماتوی حد میں حکمین کرا اور جڑے ہلکے دماتوی اس ہر دماتم آلیہ دی حسرتے ٹور گیا اکبر و سر تے ہاتھ آیا کونے آواز آیا میں علی دی دھیاں وقت آواز آیا کونے آواز آیا تو اڈے نوکر دی بہنا میرے بھرات ناراض نہ ہوئے آئے لکھنا لا میرا بھرا لکھوانا لا توڑا بابا پردادار ٹر دے رہن شبیر حقل لیتی عباس ماما بھینا دے حصے دی گالے جی مولا غازیات فہرست وے کوئی رہتا نہیں گیا غازی رلے
سیدہ دے روندا کیوں ہے آدھے مولا اصغر دی ماں جے محمل تائیں نہیں آئی رباب نہیں جو سمجھی دیں دیئے سیدہ دے جے نائی آبنا میں نے پہلے کسی ہو گیا میری زینب تھاک پئی ہو سی آدھی مولا میں تیریاں بہنہ تو چنگی کوئی نہ مولا میں تیری بھی کلید تیریاں بہنہ دی کلید مجبور ہو گئی میں آج توڑی سغرانو ماں بن کے پا لیا ہے اور میں تالا مار کے چابی سغرانو کی میں ڈیوا مولا میں ٹور منڈے سغرا کھڑے آج میری سکی ماں سیدہ دے گھبرا نہیں میں دھینال گلہ کردہ جدہ میں اشارہ کرا پتر مجھاوی میری کاردہ اولا بنا کے ٹر بنی شبیر حجرے چو باہر نکلے کیڑا آزادار سمجھے پہلا ساتھ مارے سورا آدھیے جیو کبرا دا بابا سیدہ دے سورا آدھیے جیو سکینہ دا بابا سیدہ دے میں تیرا کود نہ لگدا آدھیے بابا دھیاں ہوئے لی جنہوں نہ لئی ویلے سیدہ دے نروا سہرامہ دا سفرے تو اگے بیمارے رنیت ویڑ کر کے آدھیے بہاوے اٹھے پاندے او سہرامہ دے تے کو کوئی تکلیف نہ دے ویڑ کر کے آدھیے میں نو شوق ہے ویر دی ہائیو شادی دا یا حسین دا وہ میں پیدل چھوڑا یا ہل ویڑ کرا اللہ واسے ماتمی تو اجازت پہ مگدہ سیدہ دے سغرا نروا سہرامہ دا سفرے ان شبیر دی دے پاسے وے کے بیعتے سغرا ہونا اللہ دے حوالے آدھیے بابا میں بھی تیری دھیاں بابا میری ہٹ گل یاد رکھے حکم کر بی بی آدھیے بابا تو ٹور بننا ہے میں مر بننا ہے بابا میں منت پہ کر دیا جڑا میں مر جاواں چار سجن میری میت نہ آوے سیدہ دے کون نہ بھی آدھیے بابا پہلا چاچا غازی نہ آوے زمین تے جھاڑ کے آدھے مولا میں تا نوکرا مرحبا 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 ہوگی میرے حصے دی آدری دوجہ کون ناوے آدھیے بندے دا پھرا اکبر ناوے ادھو دھی پہ گلہ کر دیا شبیر رباب نو اکھے پتر نو چاہ میری کان دولا بنا کے ٹوروان سیدہ دے تریجہ کون ناوی رو کیا دیوے بابا تریجی ہوئی نیا او جڑی پتر نو چاہ کے ٹور پئیے اٹھیے میری سیڈ سورا چادر سنبھالیے اگو اگو دھیے پچھو پچھو حسین سیدہ دے چار سجنہ دا آکھیا یا ترے دن آدھے نیچو تھکاؤں ناوے داؤ کے آدھے زمین دے جھڑ پئیے دوئے بائی ودھا کے آدھے بابا چوتھا تو انہیں شبیر دھی دے پاسے بائی ودھائیاں